الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين۔ ہے حشر دا پینڈا بڑا مشکل، ہے حشر دا پینڈا بڑا مشکل، تے مل سی نقد سودا نہ ادار ہو سی، ماں دی کولوں تے دی ماں کولوں، پیا پتر باپ کولوں بیزار ہو سی، تے اس دن بچے گایوں عابد میاں، تے اس دن بچے گایوں عابد میاں، جیڑا سونے دا تابعدار ہوئے گا۔ مختصر حمد و صلاۃ تو بعد نبی مکرم نور ہدایت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف فرمانے تو آپ نے صحابہ دے کولوں سوال کیتا، فرمایا میرے صحابہ جان دیو سب تو بڑا عبادت گزار کیڑا بندہ ہے؟ صحابہ آندے نے فداک ابی و امی یا رسول اللہ، ساڑھے ماں باپ تو ہاڑے تو قربان ہو جان، اللہ جان دے یا اللہ پاک دے رسول نو اللہ پاک نے وحی دے ذریعے دسیا ہوئے گا، لا ادری سانو ایدہ علم نہیں۔ آپ نے پھر فرمایا کہ میرے صحابہ جان دیو سب تو بڑا بے نیاز اور دولت مند کیڑا بندہ ہے؟ صحابہ آندے نے لا ادری حضور شانو اس بات دا علم نہیں۔ آپ نے فرمایا میرے پیارے صحابہ کیا تسی جان دے ہو کہ حقیقی کامل مومن کون ہے؟ عرض کر دینے لا ادری حضور شانو ایدہ بھی علم نہیں۔ آپ نے اس تو بعد چوتھا سوال کیتا، فرمایا میرے صحابہ جان دے ہو کہ سب تو اچھا بہترین حقیقی مسلمان کون ہے؟ صحابہ نے جواب اندر ارشاد فرمایا لا ادری سوڑیا سانو ایدہ بھی علم نہیں۔ اگے آپ نے فرمایا کہ میرے صحابہ کیا جان دے ہو آخرت دی فکر کرنے والا کون ہے؟ جان دے ہو میدان محشر دی فکر کرنے والا کون ہے؟ صحابہ آندے نے لا ادری سونیا سانو ایدہ علم نہیں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ نو قریب کر لیا، انہا پنجاں باتاں دا آپ نے جواب ارشاد فرمایا کہ میرے صحابہ جیڑا انہا پنجاں باتاں تے عمل کر لے گا جو جواب میں دین لگا،
اللہ پاک انہاں پنجاں باتاں دے پانچ شاندار نتائج اس دنیا تے بھی عطا کرے گا تے اس جگ اندر بھی اللہ پاک عطا فرمائے گا۔ وہ کیڑیاں پانچ باتاں نے؟ مسند احمد دی حدیث ہے، ایک حدیث انشاءاللہ بیان کرنی ہے، پانچ باتاں تو ہاڑے سامنے بیان کرنیاں نے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد کوئی زبان خاموش نہ رے، محبت نال پڑھیے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ اکبر اللہ۔ آئیے قرآن پاک تو بعد اللہ دے پاک پیغمبر دا فرمانے علی شان سماعت فرمانا، جدی اندر اللہ پاک نے پانچ باتاں دا ذکر فرمایا اور پانچ شاندار نتائج دا ذکر فرمایا، پانچ شاندار نتیجیاں دا ذکر بیان فرمایا۔ مسند احمد دی روایت اور جامع ترمذی دی روایت گئے، بیان کرنے والے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے جان دیو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ میرے پیغمبر دے بڑے پیارے صحابی، میرے پیغمبر دے بڑے جناب علم حاصل کرنے والے صحابی، 2210 حدیثاں روایت کرنے والے حضرت ابو ہریرہ اللہ اکبر۔ مفسرین فرماندے نے سب تو زیادہ اگر کوئی حدیثاں روایت کرنے والے نے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے۔ اللہ اکبر اللہ۔ لوکاں شک کرنا شروع کر دیتا کہ ابو ہریرہ آپ ہی رات نو حدیثاں بناندا رہندا ہے، آپ ہی رات نو لکھدا رہندا ہے تے صبح گندی تے آ کے اندے اللہ دے نبی نے اے حدیث بیان کیتی ہے، اللہ دے نبی دا اے فرمان ہے، اللہ دے نبی دا اے قول ہے۔ ایک بندے نے آپ نو آزمانا چاہیا، ایک بندے نے آپ دا امتحان لینا چاہیا، اپنے گھر دے اندر دعوت پکا لئیے تے دعوت پکان تو بعد حضرت ابو ہریرہ نو اپنے گھر اندر دعوت دیتی ہے کہ ابو ہریرہ جی تھوڑا دوپہر دا کھانا ساڑھے گھر دے اندر ہے۔ حضرت ابو ہریرہ دے گھر دے اندر چلے گئے، کھانا تناول فرمایا، کھانا تناول فرمان تو بعد کہندہ ہے ابو ہریرہ جی مینوں اللہ دے نبی دا 100 فرمان سناؤ نا۔ تے پردے اندر انہیں چاند پڑھے لکھے نوجوان بٹھا دیتے نے، ہاتھاں دے اندر کاپیاں پینسلاں پکڑا دیتیاں نے کہ ابو ہریرہ دا امتحان لینا ہے۔ ابو ہریرہ کنج کنج پڑھ دے تے کنج نہیں پڑھ دا۔ حضرت ابو ہریرہ نے 100 روایتاں بیان کر کے سنا دیتیاں، مجلس ختم ہو گئی۔ اگلا سال آیا، اس بندے نے پھر حضرت ابو ہریرہ دا کھانا پکایا، دعوت دیتی۔ حضرت ابو ہریرہ
رضی اللہ تعالیٰ عنہ کو چلے گئے کھانا تناول کرن تو بعد آندھے ابو ہریرہ جان دیو پچھلے سال میں تواڈی دعوت بکائی سی جی جی بالکل میں جان دا تسی ایک سوگ حدیث اللہ دے نبی دی میں نو پڑھ کے سنائی سی میں چاہنا کہ اوئی حدیثہ میں نو دوبارہ سنایا جان اوہی حدیثہ دوبارہ میں سننا چاہنا پردے دے اندر چند نوجوان پڑھے لکھے ہوئے جڑے پچھلے سال بیٹھے سن انہوں نے بٹھا دیتا ہے حضرت ابو ہریرہ نے اللہ دے پاک پیغمبر دی ایک سوگ حدیث اوہی جڑے پچھلے سال سنائی سی او حدیث سنائیے نا زبر دی غلطی آئیے نا زیر دی غلطی آئیے میرے پیغمبر دے حضرت ابو ہریرہ کیا اللہ پاک نے حافظہ عطا کیتا ہے کیا اللہ پاک نے مقام عطا کیتا ہے اللہ اکبر ایسن میرے پیغمبر دے صحابہ جنہ دی زبان تو نکلدا سی رب دا قرآن نکلدا سی یا مدینے والے دا سچا فرمان نکلدا سی ایسن میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے صحابہ دی زبان تو جدوں بھی نکلے ہے یا رب دا قرآن نکلے ہے یا سونے مدنی دا فرمان نکلے ہے اللہ اکبر اللہ حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے فرمانے اللہ دے پاک پیغمبر جو تشریف فرمانے تے اللہ دے پاک پیغمبر فرمانے نے میرے صحابہ کون جڑا میرے کڑو چند کلمے سکھے اور چند کلمے سکھن تو بعد آپ بھی انہاں تے عمل کرے اور لوگاں تک بھی یہ کلمات پہنچائے اور اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ انہاں پنجاں کلمیاں تے آپ بھی عمل کرے گا یا کے پہنچائے گا فرمایا ایک کلمے اس بندے نو بھی فائدہ دیں گے اور جتھے پہنچائے گا اس بندے نو بھی ایک کلمات دے فائدے پہنچن گے یعنی پانچ باتاں نے پانچ شاندار نتائج اللہ پاک عطا فرمائے گا پانچ باتاں نے اللہ پانچ کامیابیاں دنیا چھے بھی دے گا آخرت چھے بھی دے گا تو میں عرض کی تھی کل تو انا یا رسول اللہ اللہ دے پاک پیغمبر جی میں ابو ہریرہ حاضران میں سکھنا چاہنا ایک کلمات میں یاد کرنا چاہنا ایک کلمات میں اپنے دل دیا تختیاں تے نوٹ کرنا چاہنا ہے الفاظ کاش کی دیتے نو رب دے قرآن نال انج دا پیار پہ جائے کاش کی دیتے نو اللہ دے نبی دے فرمان نال انج پیار پہ جائے اللہ جان دے آج سانو گانے بڑے یاد نے آج سانو فلمہ دیاں سٹوریاں بڑیاں یاد نے آج سانو جناب والا میگزینہ تے اخباراں بڑیاں یاد نے نہیں یاد تے رب دا قرآن نہیں یاد تے کملی والے دا فرمان نہیں یاد سوڑیا میں چند کلمات سکھنا چاہنا سوڑیا میں چاہنا کہ تسی ایک پانچ کلمات میں نے یاد کرواؤ اللہ دے پاک پیغمبر فرمانے نے فرمایا سن میرے پیارے ابو ہریرہ اور حضرت ابو ہریرہ فرمانے نے جدو میں عرض کی تھی سنیا میں پانچ کلمات سکھنا چاہنا میرے پیغمبر نے میرا ہاتھ جیڑا ہے اپنے دستے مبارک اندر دبا کے پکڑ لے فرمایا ابو ہریرہ قریبا میں تینوں کلمات سکھاواں تے اللہ دے پاک پیغمبر پہلی بات بیان فرما دینے فرمایا اتقی المحارم تکن عبد الناس اللہ اکبر اللہ فرمایا میرے پیارے ابو ہریرہ اتقی المحارم تکن عبد الناس فرمایا جو اللہ پاک نے حرام کیتا ہے جڑیاں چیزاں نو اللہ پاک نے حرام کر دیتا ہے او قرآن اندر نے یا حدیث اندر نے فرمایا جڑا بندہ حرام چیزاں نو چھوڑ دیندہ ہے جڑا بندہ حرام چیزاں نو ترک کر دیندہ ہے جڑا بندہ
حرام چیزاں دے قریب نہیں جاندا کس وجہ تو نہیں جاندا حرام چیزاں تو میرے مالک نے منع کیتا ہے میں نہ دے قریب نہیں جانا حرام چیزاں تو میرے رسول نے منع کیتا ہے میں نہ دے قریب نہیں جانا فرمایا اے بندہ جڑا ہے عابد الناس فرمایا اس دنیا دے اندر سب تو بڑا عبادت گزار بن جائے گا پہلا عمل فرمایا حرام چھوڑنا ہے پہلا نتیجہ جڑا بندہ حرام چھوڑ دے گا اللہ دی زمین تے سب تو بڑا عبادت گزار بن جائے گا پہلا عمل کہ جڑا حرام چھوڑ دے گا اللہ نو سب تو بڑا عبادت گزار بنا لے گا اللہ اکبر اللہ مگر اللہ جان دے آج اسی نمازاں بھی پڑھی جانے ہاں روزے بھی رکھی جانے ہاں حج بھی کیتی جانے ہاں عمرہ بھی کیتی جانے ہاں صدقات و خیرات بھی دیتی جانے ہاں مگر حرام چھڑ دے حرام نہیں چھڑ دے سودی کاروبار چھوڑ دے جھوٹ بولنا چھوڑ دے دھوکہ بازی فراڈ چھڑ دے آندہ اے سارا کچھ میرے کولو نہیں چھڑدا شراب چھڑ دے نمازاں بھی پڑھی جاندہ ہے شراب بھی پیتی جاندہ ہے فرمایا نانا انج نہیں کرنا فرمایا اتقل محارم تکن عابد الناس فرمایا جڑا بندہ حرام چھڑ دے گا اللہ پاک دا حکم من کے اللہ دی زمین تے سب تو بڑا عبادت گزار بن جائے گا اللہ دی نظر چے سب تو بڑا عابد بن جائے گا اللہ اکبر اللہ آئیے صحابہ کرام دا ایمان ویکھنا ذرا صحابہ کرام دی زندگی تے غور کرنا ذرا صحابہ کرام نے حرام نو کنج چھوڑیا صحابہ کرام حرام دے جناب والا قریب نہیں سی جایا کر دے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہنج کر کے تشریف فرمانے آپ دا ایک غلام ہے اور غلام جڑا ہے نا ہنج مٹھائی لے کر کے آئے حضرت ابو بکر صدیق دی خدمت اندر پیش کی تھی نام حضرت ابو بکر نے مٹھائی دا ایک دانہ پکڑے آؤ اپنے منہ اندر ڈال لے آؤ حلق تو نیچے جاندہ پہ ایک مٹھائی دا دانہ تے غلام آندے ابو بکر جی جان دیو مٹھائی کتھوں آئیے تھے کن جائیے فرمایا نانا بلیا میں تے نہیں جان داؤ توں دسنا مٹھائی کتھوں آئیے کیویں آئیے یاندے اللہ یاندے حضرت ابو بکر صدیق جی میں زمانہ جہلیت دے اندر کہانت کریا کردہ ساؤ میں زمانہ جہلیت دے اندر نجومی ساؤ تے ایک بندہ میرے کول آیا آگے آندہ ہے میرے ہاتھ دیاں لکیراں تے دسو نہ ویکھو نہ ہاتھ دیاں لکیراں میں ویکھیاں اللہ جاندہ ہے آج بھی جناب سڑکاں تے بوٹ لا کے کئی جناب بے خدیتے بد نصیب لوگ بیٹھے نے اور لوکاں دیاں ہتھاں دیاں لکیراں بیندے بینے نانا ویر سونے آؤ ہتھاں دیاں لکیراں دے اندر مقدر نہیں زے نظر آندہ ہتھاں دیاں لکیراں دے اندر قسمتاں نظر نہیں جے آندیاں مقدر لکھن والا بھی رب مقدر بنان والا بھی رب مقدر سوارن والا بھی رب رب تو علاوہ کوئی لیکھاں چے میکھاں نہیں جے مار شکدا رب تو علاوہ کوئی ڈبیاں نہیں جے تار شکدا یاندے ہاتھ وکھا میں تینوں دسنا تیری زندگی چھے کی لکھے آئے تھے کی نہیں لکھے آؤ حضرت ابو بکر جی میں کہانت کریا کردہ ساؤ میں نجومی ساؤ ایک بندے نے ہاتھ دیاں لکیراں وکھائیاں میں ٹیوا لا دیتا میں جناب والا اپنے کوڑوں انہوں بات بنا کے سڑا دیتی آج جو جڑی بات میں بنا کے سڑائی سی ناؤ وہ بات پوری ہو گئی ہے ناؤ تے ابو بکر صدیق جی وہ میرے کڑ مٹھائی لے کے آئے تے ابو بکر جی میں آپ بھی کھا لئیے توڑی خدمت اندر بھی پیش کی تھی ناؤ
حضرت ابو بکر صدیق دا ایمان ویکھنا کنج حرام تو بچیا کر دے سن اللہ جان دے اپنے بچے نو پوچھیا کر اوے بچیاں جڑا گھر دے اندر مال کما کے لے کے آندا پیا اے حرام دا لقمہ تے نہیں لے کے آندا پیا اپنی بیٹی نو سوال کریا کر بچیا جڑی جناب والا اے تنخواہ تے پیسے ہوندے پے نے کتے حرام دی کمائی دے تے نہیں ہوندے پے اللہ اکبر حضرت ابو بکر صدیق نے اپنے حلق اندر انگلی ماریے الٹی کر دیتی ہے کہہ کر دیتی ہے سارا مٹھائی دا دانا بھار چھوٹ دیتا ہے اور نال فرمایا اوے گل سن میرے غلامہ میں پیغمبر اپنے آمینہ دے در یتیم دا غلامہ میں نہیں چاہندا کہ ابو بکر دے پیٹ اندر ایک بھی حرام دا لقمہ داخل ہو جائے فرمایا جڑی تیری مٹھائی ہے حرام طریقے نال کمائی گئی ہے کہانت نجومی دے طریقے نال کمائی گئی ہے فرمایا ابو بکر حرام دا ایک لقمہ بھی اپنے پیٹ اندر نہیں جے داخل کرنا چاہندا اور میں ایک روایت اندر پڑھے ہے جڑا بندہ حرام دا لقمہ اپنے پیٹ اندر داخل کر دے اللہ دی عبادت نو قبول نہیں جے کردا اللہ دے نوافل نو قبول نہیں جے کردا ویر سونیا عام بات نہ سمجھی انو معمولی نہ سمجھی اللہ اکبر اللہ صحابہ دی گالے کور میں سڑاندہ چلا جاواں اللہ دے پاک پیغمبر دے صحابہ حرام تو کتنا بچیا کر دے سن اللہ دے پاک پیغمبر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دل دا ارادہ ہے کاش کتے شراب نو اللہ حرام کر دے وے کیونکہ شراب پین تو بعد بندہ اپنے ہوش و حواس جڑا ختم کر بیندہ ہے نا ہے کر کے شراب پین تو بعد بندے دیا نظرہ جو ماں بیٹی بہن بہو دی عزت ختم ہو جاندی ہے نا اللہ کرے کدے شراب حرام ہو جائے نا ہے جو حضرت عمر دے دل دا ارادہ ہے واہ عمر تیری عظمت تو میں قربان جاواں واہ عمر تیرے ارادے تو میں قربان جاواں واہ عمر تیری نیت تو میں قربان جاواں ارادہ زمین تے بنایا نیت رب دی زمین تے کر دے بینے اللہ پاک نے قرآن نے پاک بنا کے میرے مصطفیٰ دے سینے تے نازل کر دیتا فرمایا فَاجْتَنِبُوهُ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ فرمایا میرے سونے پیغمبر اے جڑی شراب نام اپنے صحابہ نو حکم دے دو نا اے دے تو بعد آ جان شراب نو اللہ نے حرام کر دیتا ہے شراب دا ایک کٹ بھی اللہ نے حرام کر دیتا ہے تے اللہ دے پاک پیغمبر دے سینے تے قرآن نازل ہویا ہے جو منادی کرنے والا منادی کردہ پیا مدینے دیئے بازاراں دے اندر مدینے دیاں گلیاں دے اندر اور مدینے دے لوگوں اللہ پاک نے آج توبہ شراب نو حرام کر دیتا ہے ایک لقمہ بھی توڑے تے پینا جائز نہیں آج تو بعد شراب نو اللہ نے حرام کر دیتا ہے منادی کرنے والا سنیا جدرا آج تیسی ہیلے بہانے لبنیا آج تیسی طرح طرح دیاں دلیلہ لبنیا کسے طریقے دنال حرام دا پیسہ حضم کر جائیے کسے طریقے دنال حرام دا لقمہ پیٹ اندر اسی نگل جائیے اللہ دے پاک پیغمبر دے صحابی ہے جو منادی کردہ پہ ہے آواز دندہ پہ ہے تے صحابہ نے شراب گلیاں دے اندر بگانی شروع کر دیتی ہے حضرت انس رضی اللہ تعالیٰ ان کو فرما دینے میں ایک مجلس اندر بیٹھا ہے نا بڑی اعلیٰ قسم دی شراب اسی نوش کرن لگے ہیں اللہ اللہ جدو منادی کرنے والے نے منادی کی تھی اعلان کرنے والے نے اعلان کیتا ہے آواز دینے والے نے آواز دیتی ہے نا اگر کسی دے منہ دے اندر شراب دا ایک گھوٹے نا انہیں بار سٹ دیتا ہے اگر کسی نے ہاتھ اندر پیالہ پکڑے ہے انہیں پیالہ زمین تے سٹ دیتا ہے ڈرمہ دے ڈرم صحابہ نے
شراب دے گلیاں دے اندر بہا دیتے. اللہ اللہ منادی کرنے والا راوی بیان کر دے منادی کر دیاں میں جدوں بازار دے آخر تے پہنچیاں پچھے پلٹ کے ویکھیا انج لگدا سی جویں مدینے دیاں گلیاں دے اندر سیلاب آ گیا ہے. ایسن صحابہ کوئی بحث نہیں کیتی, ایسن صحابہ کوئی دلیل طلب نہیں کیتی, ایسن صحابہ کوئی طرح طرح دیاں دلیلہ نہیں بنائیاں. چال یار بنائیے تے پی لئیے, آئندہ تو بات نہیں بناواں گے تے پھر نہیں پیواں گے. اللہ اللہ اس حدیث دے پہلے جملے دے مصداق صحابہ فرمایا اتق المحارم تکن عابد الناس. فرمایا جڑا بندہ اللہ دی زمین تے رہندیاں حرام نو چھوڑ دیندے اللہ دا حکم سمجھ کے. فرمایا اللہ پاک اس بندے نو اس جگ تے رہندیاں سب تو بڑا عبادت گزار بنا دیندے. ہے پہلا عمل جڑا حرام چھوڑ دے وہ کسے طریقے دے نال ہوئے جیسا مرضی حرام ہوئے. فرمایا کہ جڑا حرام چھڑ دیندہ ہے وہ نوافل کٹ بھی بڑھدا ہوئے گا, عبادت دے اندر کمی پیشی بھی ہوئے گی, مگر حرام دا لقمہ نہیں اپنے پیٹ اندر داخل کردہ. کس وجہ تو کہ میرے رب دا حکم حرام کھانا حرام نہیں کھانا حلال کھانا ہے. فرمایا کہ اللہ پاک دی زمین تے سب تو بڑا عبادت گزار بندہ بن جاندے. اور ایسے واسطے میرے نبی نے فرمایا رزق حلال عین عبادت ہے. رزق حلال صبح تو لے کے شام تک تو کما, اللہ تیرا ایک ایک سکنٹ عبادت دے اندر درج فرما دے گا. اللہ اکبر. اللہ حضرات دی وقار اللہ اللہ صحابہ دی گل آئیے تیج کہہ لیے اللہ اکبر. اللہ اور نہ دیتیا نے جانا اور نہ دیتیا نے جانا نال مال دیتے نے تائیو رب نے رتبے کمال دیتے نے. اللہ اللہ جنہوں سمجھ آئیے محبت نال پڑھئے سبحان اللہ. اللہ اللہ اور نہ دیتیا نے جانا اور نہ دیتیا نے جانا نالے مال دیتے نے تائیو رب نے رتبے کمال دیتے نے. اللہ اکبر. حبشی نو ویکھ لو ذرا نہیں جے ڈولیا کھولیاں تے لیٹ کے بھی گولی نہیں جے بولیا. کہ ویسانو حوصلے بلال دیتے نے تائیو رب نے رتبے کمال دیتے نے. بڑی محبت والا جملہ, بڑے پیار والا جملہ. آقا دے اشاریاں تے قربان گو گے, آقا دے اشاریاں تے قربان گو گے, جنتاں دے اعلان انہاں لئی گو گے. آقا دے اشاریاں تے قربان گو گے تائیو انہاں لئی جنتاں دے اعلان گو گے. گھر بار بیوی بچے مال دیتے نے تائیو رب نے رتبے کمال دیتے نے. اللہ اکبر. اللہ خالق کائنات دا قرآن فرمایا الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. اللہ اکبر. اللہ حضرات دی وقار آئیے پہلا عمل اللہ دے نبی نے دسیا حرام دے قریب نہیں جانا. اگر حرام چھوڑ دو گے اللہ دی زمین تے عبادت گزار بن جاؤ گے. دوسرا عمل اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا ورضا بما قسم اللہ لکا تکن اغنى الناس.
اللہ اکبر اللہ ایدہ ترجمہ دوسرا عمل ایدہ ترجمہ کیا گیا فرمایا جو اللہ پاک نے تیری قسمت چے لکھ دیتا ہے جو اللہ پاک نے تیرے مقدر چے لکھ دیتا ہے او دیتے راضی ہو جا او دیتے مطمئن ہو جا فرمایا اگر تو او دیتے راضی ہو جائیں گا او دیتے مطمئن ہو جائیں گا تاکن اغنن الناس فرمایا اللہ دی زمین تھے سب تو بڑا ہے جے کر کے جناب بے نیاز تو بن جائیں گا اللہ دی زمین تے سب تو بڑا دولت مند تو بن جائیں گا یعنی تھوڑا ملے ہے تاں بھی رب دی رضا تے راضی ہو جا زیادہ مل گئے تاں بھی رب دی رضا تے راضی ہو جایا کر گلے شکوے نہ کریا کر میں تے غربت اندر زندگیاں بسر کردہ پیاں پتہ نہیں رب نے میری کدوں چھڑنی ہے فرمایا انج نہیں کرنا وارضا بما قسم اللہ فرمایا اللہ پاک دی رضا تے راضی ہو جانا ہے اللہ پاک نے جو مقدر چے لکھ دیتا ہے او مل کے رہنا ہے او دیتے مطمئن ہو جانا ہے تے سنیا جدرا اللہ دے پاک پیغمبر دا انداز کیا گئے اللہ دے پاک پیغمبر اپنے رب دی رضا تے کتنا راضی جان دیو میں نے ایک بات یاد آئی حضرت شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ آپ دے کڑوں سوال کیتا گیا حضرت جی کی حال گوال نے فرمایا کی پوچھنا ہے رب دیاں نعمتاں کھا کھا کے منہ چو داند ٹوٹ گئے نے مگر زبان نا شکری تو بعد نہیں آتی بھئی فرمایا نا شکریاں نہیں کرنی اللہ دی رضا تے راضی ہو جانا ہے اللہ دی عطا تے راضی ہو جانا ہے اللہ دے پاک پیغمبر کئی دن گھر دے اندر چلہ نہیں سی چلیا کردہ آپ پانی نوش فرمایا کر دے کھجوراں تناول کریا کر دے تے رب دا شکریہ ادا کریا کر دے رب کریا کر دے اللہ میں تیری رضا تے راضیاں اللہ میں تیری عطا تے راضیاں فرمایا جڑا رب دی رضا تے راضی ہو جائے گا رب دی عطا تے راضی ہو جائے گا فرمایا اللہ دی زمین تے سب تو بڑا دولت مند بن جائے گا سب تو بڑا بے نیاز بندہ ہو جائے گا جڑا رب دی رضا تے راضی ہو جائے گا رب دی عطا تے راضی ہو جائے گا اور اللہ دے پاک پیغمبر فرمایا گردشن اے مسلمان اللہ دی زمین تے انج زندگیاں گزارنا جو ایک مسافر ہویا کرد ہے اللہ ہے جو کر کے مسافر ایک درخت دے نیچے چاند منٹوں دے سائے دے نیچے آرام کرد ہے پھر اپنی منزل نو روان دوا ہو جاند ہے فرمایا گل سن لو اس دنیا دی اندر مومن نو تھوڑا بھی مل جائے مگر انہوں چاہید ہے رب کرے رب دی رضا تے راضی ہو جائے فرمایا جڑا بندہ اللہ دی رضا تے راضی ہو جائے گا اللہ دی رضا عطا تے راضی ہو جائے گا فرمایا او دا رزلٹ نکلے گا او دا نتیجہ نکلے گا اللہ پاک دی زمین تے سب تو بڑا اللہ پاک اغن الناس انہوں دنیا دے کولوں بے نیاز بھی کر دینگے اور دولتاں والا بھی بنا دینگے اے دوسرا عمل پہلا حرام کھانا حرام چھوڑا گے تے اللہ عبادت گزار بڑھا دے گا تے اے بچیاں یار ذرا تھوڑا جب بٹھا کے رکھو پریشان نہ آپ ہون تے نہ دوست احباب نو پریشان کرن جدے بچے نے اپنے قریب لے کے بیٹھو اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے دوسرا عمل ہے کہ جو رب نے دیتا ہے جو مقدر چے لکھی ہے رب دی رضا تے بھی راضی ہو جانا ہے عطا تے بھی راضی ہو جانا ہے جڑا اے عمل کرے گا فرمایا کہ اللہ پاک انہوں سب تو بڑا دولت مند اور بے نیاز بنا دیں گے اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے تیسرا عمل اللہ دے پاک پیغمبر نے جو بیان فرمایا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ تَكُنْ مُؤْمِنَا فرمایا میرے صحابہ اوہی تمہید اندر جو باتاں بیان کی تیاں فرمایا میرے صحابہ جان دیو سب تو بڑا مومن کون ہے جان دیو سب تو بڑا
کامل ایمان والا کون؟ صحابہ عرض کردے نے سونیاں سانوں تے کوئی نہیں پتا۔ فرمایا وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ تَكُنْ مُؤْمِنًا، فرمایا میرے صحابہ سب تو بڑا مومن وہ بندہ ہے، سب تو کامل ایمان والا وہ بندہ ہے جڑا اپنے پڑوسی نال چنگا سلوک کردا ہے، جڑا اپنے پڑوسی نال اچھا سلوک کردا ہے، جڑا اپنے پڑوسی نال پیار تے محبت کردا ہے، پڑوسی نو تنگ نہیں کردا، پڑوسی نو پریشان نہیں کردا، ہمسائے نال نفرت نہیں کردا، ہمسائے نال لڑائیاں تے جھگڑے نہیں کردا، بلکہ ہمسائے نو پیار دیندا ہے، محبتاں دیندا ہے۔ فرمایا تکن مؤمنا، فرمایا اللہ دی زمین تے اے بندہ سب تو زیادہ ایمان والا ہے، اے بندہ کامل مومن ہے۔ اور اپنا اپنا محاسبہ کر، اپنے اپنے گریبان اندر نظر دوڑانا، میرے تو میرا پڑوسی کتنا خوش ہے، میرے تو میرا پڑوسی کتنا تانگ ہے، تواڈے تو تواڈا ہمسایہ کتنا پریشان ہے، تواڈے تو تواڈا ہمسایہ کتنا خوش ہے، اللہ جاندہ ہے۔ ہن تے جناب ساڈا انداز جدا بن گیا ہے، اللہ اکبر، کوئی غیر رشتہ دار نہیں، بالکل ہمسایہ سگا ویر ہے، مگر ویر دیاں حرکتاں تو اتنا پریشان ہے، اتنا جناب والا دکھی ہے کہ وہ اکھاں چوہاں سو بغا بغا کے روندہ ہے۔ اللہ سونیا کی بندہ پیا تیری دنیا تے کی بندہ پیا، سنیا جدرام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن گھر دے اندر ایک بکری دے بچے نو ذبح فرمایا ہے، تے بکری دا بچہ ذبح کرن تو بعد اپنی گھر والی نو فرما دینے میری گھر والی ہے، اے جڑا ہمسائے دا گھر ہے اے دے گھر دے اندر گوشت تے بھیج دینا۔ ایک دفعہ فرمایا، دو دفعہ فرمایا، تین دفعہ فرمایا، بیویاں دیئے جان دیو سنیا جدرا دل دیاں تختیاں تے بات نوٹ فرما لا لینا۔ بیویاں دیئے اللہ دے پاک پیغمبر دے صحابی حضرت عبداللہ بن عمر جی جان دیو جڑی ہمسائی عورتے جڑے ہمسائے نے اے تے یہودیاں دا گھرانہ ہے، اے تے یہودی غیر مسلم نے۔ حضرت عبداللہ بن عمر دا جواب دل دیاں تختیاں تے نوٹ فرما لے، فرما دینے گل سن، ہمسائے نال سلوک جیڑا ہے مسلمان وے کے نہیں کیتا جائے گا، ہمسائے نال اچھا سلوک جیڑا ہے او عیسائی یا یہودی وے کے نہیں کیتا جائے گا۔ فرمایا پڑوسی نال سلوک انسان ویخ کے کیتا جائے گا، فرمایا انسان تے ہے کوئی گل نہیں یہودی ہے خیر ہے۔ اللہ پاک نے سانو ایدہ سوال نہیں کرنا، اللہ پاک نے ایدہ سوال کرنا ہے ہوئے تیرا پڑوسی بھوکا سی تو روٹی انہوں کیوں نہیں کھلائی، ہوئے تیرا پڑوسی جڑا پیاسا سی تو انہوں پانی کیوں نہیں پلایا، ہوئے تیرا پڑوسی بیمار سی تو انہوں دی تیمارداری کیوں نہیں کرن واسطے گیا۔ خدارا اگر چاہتے ہو کہ کامل مومن بن جائیے پھر اللہ دے نبی دا تیسرا فرمان اپنے دل دیاں تختیاں تے نوٹ فرما لے، فرمایا وَأَحْسِنْ إِلَىٰ جَارِكَ تَكُنْ مُؤْمِنًا، فرمایا جان دیو کیڑا بندہ اللہ دی زمین تے مومن ہے کامل ایمان والا ہے، فرمایا جڑا اپنے پڑوسی نال چنگا سلوک کر دے، اپنے پڑوسی نال محبتاں کر دے، اپنے پڑوسی نو دکھ نہیں دیندہ، فرمایا اللہ دی زمین تے وہ کامل ایمان والا ہے۔ ان ساڑھا انداز کی بن گیا ہے، پرا دیاں حرکتاں تو پریشان ہے، پین پائی دیاں حرکتاں تو پریشان ہے، غیر تے غیر رہ گئے۔ یہودی ایک وقت سی کہ صحابہ یہودیاں نال بھی پیار کریا کر دے سڑ، ایک وقت سی کہ صحابہ غیر مسلمان نال بھی پڑوسیاں نال اچھا سلوک کریا کر دے سڑ، مگر تیرا انداز کیسا ہے؟ دعویٰ کہ میرے تو بڑا تیرے تو بڑا ایمان والا کوئی نہیں، تجھے انداز چیک کریے تے سگا ویر دنار بول کے راضی خدا را۔ فرمایا کامل ایمان والا او بندہ جے جڑا اپنے پڑوسی نو تنگ کردہ، بولو تھوڑا جاتے بولو، تے جے پڑوسیاں نال کوئی انبن ہے تے آج تو بات صلح کر لو،
آج تو بعد پریشان کرنا اللہ اکبر اللہ حضرات دی وقار تین باتاں ہو گئیاں تینہ باتاں دے شاندار نتائج بھی ہو گئے آئیے چوتھی بات بیان کرنا چاہنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے فرمایا وَأَحِبَّا لِلنَّاسِ مَا تُحِبُّ لِنَفْسِكَ تَكُنْ مُسْلِمًا فرمایا میرے صحابہ جان دیو کامل مسلمان کونے جان دیو مکمل مسلمان کونے تے اللہ دے پاک پیغمبر دے صحابہ عرضاں کر دینے سونے آؤ سانوں تے کوئی نہیں پتا کون مکمل مسلمان ہے کون کامل مسلمان ہے اللہ دے پاک پیغمبر فرما دینے آؤ میرے صحابہ اے سنیا جے ذرا سنیا جے چوتھی بات ہے اور چوتھا شاندار رزلٹ تے نتیجہ نکلنے لگا ہے اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا او کامل مسلمان ہے جڑا بندہ جو اپنے واسطے پسند کر دے وہی اپنے ویر واسطے پسند کر دے سنیا جذرا جو اپنے واسطے پسند کر دے کام بڑا مشکل ہے مگر اللہ دے نبی نے رزلٹ بڑا وڈا کڑیا ہے شاندار نتیجہ کڑیا ہے فرمایا جڑا بندہ اپنے اندر کامل تے مکمل مسلمان بن جائے گا جو اپنے واسطے پسند کر دے ہوئی اپنے ویر واسطے پسند کر دے حضرت عبداللہ بن عمر دے کڑوں سوال کیتا گیا عبداللہ بن عمر جی میں جہنم تو بچنا چاہنا جنت جانا چاہنا کوئی انجد عمل دسونا جڑا جہنم تو دور کر دے اور جنت دے قریب کر دے فرمایا بیلیا سوال کرنے والے اللہ دے نبی دا عمل دل دیاں تختیاں تے نوٹ فرما لے اللہ دے پیغمبر دا فرمان اپنے سینے تے منقش کر لے اگر اے عمل تو کر لیں گا اللہ کامل مسلمان بھی بنا دے گا جہنم تو دور کر کے جنت دا داخلہ دے دے گا جی عبداللہ بن عمر جیو کیڑا عمل ہے فرمایا جو اپنے واسطے پسند کر وہ اپنے ویر واسطے پسند کر جو اپنے واسطے پسند کرنا وہ اپنی بہن واسطے بھی پسند کر اللہ اکبر اللہ جان دے اگر ساڑھے معاشرے اندر اس حدیث تے عمل ہو جائے اس سنت تے عمل ہو جائے معاشرے دے اندروں ظلم ختم ہو جائے معاشرے دے اندروں حسد ختم ہو جائے معاشرے دے اندروں نفرتاں ختم ہو جان معاشرے دے اندروں قدورتاں ختم ہو جان اللہ اکبر کوئی بندہ نہیں چاہندہ کہ میرے تے ظلم کیتا جائے اگر تو نہیں چاہندہ پھر ماڑیاں بندیاں تے کیوں ظلم کرنا ہے کوئی بندہ نہیں چاہندہ کہ لوگ میرے نال نفرتہ کرن پھر تو کیوں رب دے لوگاں نال نفرتہ کرنا ہے اللہ اکبر اگر تو چاہنا ہے کہ لوگ تیرے نال پیار کرن پھر تو رب دے بندیاں نال پیار کرنا شروع کر دے اگر تو چاہنا ہے کہ لوگ تیرے نال سچ بولن پھر تو رب دے بندیاں نال سچ بولنا شروع کر دے اگر تو چاہنا ہے کہ لوگ تیرے نال دوہو کا فراڈ نہ کرن پھر رب دے بندیاں نال دوہو کا فراڈ نہ کر اگر تو چاہنا ہے کہ لوگ تیری عزت کرن پھر تو بھی اللہ دے بندیاں دی عزت کرنی شروع کر دے تو جو اپنے واسطے پسند کرنا ہے اوہی اللہ دے بندیاں واسطے پسند کر لے اللہ پاک تینوں کامل مسلمان بنا دے گا اللہ اکبر اللہ حضرات دی وقار سنیا جے ذرا سنیا جے غفلت دی زندگی نہ گزارو اللہ دے پاک پیغمبر فرما دینے ہے چوتھا عمل فرمایا جو اپنے واسطے پسند کرنا ہے وہی اللہ دے بندیاں واسطے پسند کر اللہ اکبر خواب غفلت میں سوئے ہوئے مومنوں ہے شوئی شرط بڑھانے سے کیا فائدہ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں ہے شوئی شرط
بڑھانے سے کیا فائدہ، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ، اپنے رب کو جوانی میں بولا گے تو، اپنے رب کو جوانی میں بولا گے تو، طاقت کے نشے میں پھولا ہے تو، جب جوانی ڈلے گی تو پچھتائے گا، پھر یوں رونے رولانے سے کیا فائدہ، خواب غفلت خواب غفلت خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، اٹھو یاد رب کو کرو، اللہ اکبر۔ اللہ خالق کائنات دا قرآن فرمایا الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ اللہ جنوں گل دی سمجھ آؤندی پئی ہے محبت نال پڑھیے سبحان اللہ، اللہ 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 اکبر۔ اللہ حضرات دی وقار غور کرنا توجہ کرنا، آخری گل تے اس تو بعد میرا سلام۔ اللہ دے پاک پیغمبر نے پنجواں عمل جو بیان فرمایا، پنجواں شاندار جو رزلٹ بیان فرمایا، فرمایا میرے صحابہ وَلَا تُكْسِرِ الضِّحْكَ فَإِنَّ كَسْرَةَ الضِّحْكِ تُمِيتُ الْقَلْبِ۔ فرمایا میرے صحابہ گل سن لو، پنجویں وصیت اس تو بعد میرا سلام۔ فرمایا میرے صحابہ ہر وقت ہنسیا نہ کرو، ہر وقت ہنسیا نہ کرو، ہر وقت کا ہنسنا کبھی تمہیں برباد نہ کر دے، کبھی تنہائی میں بیٹھ کے رو بھی لیا کرو۔ فرمایا میرے صحابہ ہر وقت ہنسیا نہ کرو، فرمایا ہر وقت دا ہنسنا دل مردہ ہو جاندہ ہے، فرمایا ہر وقت دا ہنسنا ہے کر کے جناب والا دل رب دی یاد تو غافل ہو جاندہ ہے، دل جڑا ہے رب تو دور ہو جاندہ ہے۔ ویر سونیا ہر ٹائم کہہ کے لگا کے نہ ہنسیا کر، ہر ٹائم ہنج کر کے جناب ایسیاں مجلساں دے اندر نہ بیٹھیا کر جتھے نہ رب دا ذکر ہوئے نہ رب دے رسول دا ذکر ہوئے۔ فرمایا میرے صحابہ ہر وقت نہ ہنسیا کرو، اگر ہر وقت ہنسو گے دل مردہ ہو جائے گا، رب دی یاد تو دور ہو جاؤ گے۔ اللہ اکبر۔ ادھر رزلٹ جڑا غلط نکلے گا، فرمایا میرے صحابہ کدی اپنی آنکھیاں دی اندروں آنسو بھی بغا لیا کرو، کدی اپنی آنکھیاں دی اندروں ہنجو بھی بہا لیا کرو۔ ادھر رزلٹ کی نکلے گا، ادھر شاندار نتیجہ کی نکلے گا۔ فرمایا میرے صحابہ اگر تسی اپنی آنکھیاں دی اندروں آنسو بغاؤ گے، ہنجو بہاؤ گے، اللہ ہنجوان دی قدر اتنی کرے گا۔ فرمایا تیری آنکھ جو نکلن والا آنسو زمین تے بات اندر ڈگے گا، اللہ 70 سال دے گناہانو نیکیاں اندر تبدیل کر کے جنت عطا کر دے گا۔ اللہ اکبر۔ اے میرے پیغمبر نے پنجویں وصیت جڑی ہے نا اپنے صحابہ نو فرمائیے، فرمایا میرے صحابہ ہر وقت نہیں جے ہنسنا، ہر وقت نہیں جے ہنسنا۔ اللہ اکبر۔ کدی رو بھی لیا کر رب نو یاد کر کے، اور اللہ دے پاک پیغمبر فرما دینے، فرمایا میرے صحابہ گل سنو نا، فرمایا میرے صحابہ جو میں جاننا اگر او تسی جان لو، فرمایا تسی ہسنا چھڑ دو، رونا زارو کی تار شروع کر دو۔ اللہ
اللہ اکبر۔ اور سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ پھر آپ دی اس وصیت کے عمل کیتا ہے نا۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ جدوں بھی قرآن دی تلاوت کریا کر دے، جدوں بھی قرآن دی تلاوت پڑھیا کر دے، جدوں بھی قرآن دی تلاوت سنیا کر دے، زارو گٹار رون لگ پیندے۔ راوی بیان کر دے رو رو کے سیدنا عمر دی داڑیاں سوانڑ تر گو جایا کر دے، اور سیدنا عمر دیاں اکھیاں دے نیچے ہلکے بن گئے، اینج آنسوان دے نشان بن گئے، اتنا رویا کر دے سڑ۔ میرے نبی دی وصیت اتنا عمل فرمایا کر دے سڑ۔ ذرا اندازہ لگانا کیڑا دن جس دن تو رب تو ڈر کے رب دے سامنے آنسو بگائے گون، ذرا اندازہ کرنا، غور کر، گرے بان اندر نظر دوڑانا، او کیڑی رات جس رات تو رب کو ڈر کے رب دے سامنے آنسو بگائے گون، اپنے گناہاں دیاں معافیاں منگیاں گون۔ اللہ اللہ ویر سونے جہان چھڑ دینا ہے، مر جانا ہے، دنیا تو چلے جانا ہے، اللہ دی عدالت دے سامنے پیشی ہونی ہے۔ ہر وقت نہ ہنسیا کر، اپنے رب نو راضی کریا کر، کدی رو بھی لیا کر۔ سیدنا عمر جدو قرآن پاک دی اے عید پڑھیا کر دے، ان عذاب ربک لواقع، جدو قرآن پاک دی عید پڑھیا کر دے، ترجمہ کیے عمر تیرے رب دا عذاب واقع ہون والا ہے، اتنا کرون دے، اتنا کرون دے، آپ بے ہوش ہو جایا کر دے، آپ دی طبیعت خراب ہون لگ پیندی، لوگ تیمارداری واسطے آنا شروع کر دے۔ ایک دن سیدنا عمر قرآن دی تلاوت پڑھ دیاں جدوں ایت پڑھیے نا، ان عذاب ربک لواقع، مسلح تے ڈگ پہ گشی تاری ہو گئی ہے، آپ نو اٹھا کے آپ دے گھر اندر لے کے جایا گیا ہے۔ لوگ آندے نے عمر نے ہون نہیں بچنا، اتنی طبیعت خراب ہو گئی ہے نا۔ اس کر کے میرے نبی نے فرمایا میرے صحابہ اور سیدنا عمر قرآن دی جدو ایت پڑھیا کر دے، انما اشکو بسی و حزنی الاللہ، زارو کتار رون لگ پیندے، اللہ میں غم بھی اللہ اپنے تیرے سپرد کرنا، اللہ اپنیاں پریشانیاں میں تیرے سپرد کرنا۔ زارو کتار روئی جاندے، ہزاروں کی تار آنسو بغائی جاندے۔ ہے میرے پیغمبر دی پنجویں وصیت نا، فرمایا ہر وقت ہنسنا نہیں، ہر وقت کہہ کے لگا کے ہنسنا نہیں، ہر وقت ہنسو گے دل مردہ ہو جائے گا، دل غافل ہو جائے گا، رب تو بیگانے بن جاؤ گے، رب تو دور ہو جاؤ گے۔ فرمایا کدی کدی تنہائی اندر بیٹھ کے رو بھی لیا کر، تیرے اکھاں چو نکلن والے آنسو رب ضائع نہیں کرے گا۔ ہے جے میرے ویر سنو پانچ باتاں۔ پہلی بات اللہ دے نبی نے فرمایا حرام چھوڑ دو، اللہ عبادت گزار بنا دے گا۔ دوسری بات اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ گل سن لو، رب دی رضا تے راضی ہو جاؤ، اللہ دولت مند بنا دے گا، اللہ بے نیاز کر دے گا۔ تیسری بات اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے صحابہ اپنے پڑوسی نال اچھا سلوک کرو، اللہ کامل ایمان والا بنا دے گا۔ چوتھے نمبر تے فرمایا میرے صحابہ جیڑا بندہ جناب والا ہے جے کر کے جناب، اللہ دے پاک پیغمبر نے چوتھے نمبر تے فرمایا جو اپنے واسطے پسند کر لے وہ اپنے ویر واسطے پسند کر، اللہ کامل مسلمان بنا دے گا۔ پنجویں نمبر تے فرمایا اے ناکھیاں چو کدی آنسوان دے قطرے بھی گرا لیا کر، بہا لیا کر۔ فرمایا اللہ جہنم دی آگ بجھا کے جنت دی جڑا جنت دا داخلہ عطا کر دے گا۔ خالق کائنات دا قرآن فرمایا الذین ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين۔ اللہ پاک نے
قرآن پاک دے اس مقام تے اس حدیث دا ترجمہ کیتا ہے، فرمایا لوگو اگر تسی انہا پنجاں باتاں تے عمل کر لوگے اللہ انہا پنجاں باتاں دے شاندار نتائج رزلٹ اس دنیا چے بھی دے گا، اس دنیا چے بھی کامیاب کر کے جہنم تو آزادیاں دے کے جنت دا داخلہ عطا فرما دے گا۔ میری دعا ہے اللہ میں نو تو آنو اس حدیث دا مصداق بنا دوے جو بیان ہویا سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔